وہی اللہ سارا جگان بنایا ہے پر افضل انسان بنایا ہے بندہ ساجد تو مسجود اللہ بندہ عابد تو معبود اللہ ساتھ سونے دا رج کے نبھایا ساتھ سونے دا رج کے نبھایا ساتھ سونے دا رج کے نبھایا تائیوں اللہ نے کٹھیاں سوایا مل کر کے ٹکڑے وخا کوئی نہیں سکدا اگر بیٹیاں بڑیاں چیزاں ہوندیاں حسن دے گھر وچ تیاں نہ جمدیاں حسین دے گھر وچ تیاں نہ جمدیاں اللہ نے اپنے پیاریاں دے گھر اندر بیٹیاں عطا فرما کے دسیا ہے بیٹیاں نحوست بھریاں نہیں ہوندیاں بیٹیاں رب دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ربا بے اولادا لو نیک اولادتا دے تو نیک اولادتا دے تو کر تیرے وچ توڑنا خالی در تو موڑنا سارے دوست احباب بھائی تسلی تشفی نال بیٹھو انشاءاللہ الرحمن خطابات دا سلسلہ بغیر رکے جاری و ساری ہے جس طرح تسی دیکھ رہے ہو میرے برادر محترم قاری قرآن حافظ القرآن حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب حافظ اللہ تعالیٰ تشریف فرمانے اللہ دے فضل و کرم نال مالک دی رحمت نال انشاءاللہ 12:30 بجے انشاءاللہ العزیز شیر آل حدیث قائد آل حدیث حضرت علامہ سید سلطان شاہ صاحب ندوی حافظ اللہ تعالیٰ تشریف جان گے انہوں نے نال ہی انشاءاللہ الرحمن میرے برادر محترم قاری قرآن حافظ القرآن حضرت مولانا عمر فاروق شاہ ساگر تشریف لے آنگے انہوں نے نال ہی حافظ القرآن دائی کتاب و سنت پاسبان مسلک اہل حدیث حضرت مولانا کون ہو سکتے ہیں بولو حضرت مولانا حافظ محمد یوسف فسروی صاحب حافظ اللہ تعالیٰ تشریف لے آنے والے ہیں تھوڑا ایک ادھا منٹ سا کٹ کے جلدی آؤ اگلے جگہ تے خالی جگہ نہیں ہونی چاہیے میرے دوست اب آپ سارے جم کے بیٹھ جاؤ ہر آن والا خطیب انشاءاللہ کتاب و سنت بات کو بیان کرے گا اللہ پاک سن کے عمل دی توفیق عطا فرمائے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد
مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون آمنت بالله صدق الله العظيم محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا اک رات میرا جے سرکار پہنچی ستا فلکا نو چیر جا پار پہنچی رات میرا جے سرکار پہنچی ستا فلکا نو چیر جا پار پہنچی مقام اس نبیاں تو جا کوئی نہیں سکدا مقام اس نبیاں تو جا کوئی نہیں سکدا جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد رتبے نو پا کوئی نہیں سکدا جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے ول آسمان تیر وانگو شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے ول آسمان تیر وانگو قبر کر کے ٹکڑے وخا کوئی نہیں سکدا ماشاءاللہ ماشاءاللہ شیر اہل حدیث خطیب اسلام وکیل صحابہ ترجمان مسلک حقا اہل حدیث حضرت مولانا محمد یوسف پسوری صاحب الحمدللہ ثم الحمدللہ تشریف لے چکے نے دعا کرو اللہ تعالی یوسف پسوری صاحب دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے اللہ آواز اندر انداز اندر مزید نکھار پیدا فرمائے اللہ صحت والی ایمان والی شان والی نبی زندگی عطا فرمائے سارے کہہ دیو آمین محمد رتبے نو پا کوئی نہیں سکدا جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے پیر
تیر وانگو کھڑی کر کے بل آسمان تیر وانگو کمل کر کے ٹکڑے وخا کوئی نہیں سکدا جہانا تیرا رحمت کہا کوئی نہیں سکدا محمد رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا تیرا رحمت کہا کوئی نہیں سکدا پھرن پیر جگ دے جو برساتی گڈیاں اوے تاوے ہزارات پکانے گڈیاں پھرن پیر جگ دے جو برساتی گڈیاں اوے تاوے ہزارات پکانے گڈیاں پر روڑا تو کلمے پڑا کوئی نہیں سکدا روڑا تو کلمے پڑا کوئی نہیں سکدا جہانا تیرا رحمت کہا کوئی نہیں سکدا محمد تیر رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا تیرا رحمت کہا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا اوے نبوت دے بوہے نو ہے مار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا نواں ہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا نواں گن نبی جگ تے آ کوئی نہیں سکدا جہانا تیرا رحمت کہا کوئی نہیں سکدا کہ ایتی کھڑا پڑی لے کلمے دی بانی اوے سمسا میں پیوے تیرا جو پاڑی جتھے بابا جی لیٹے نہیں اللہ انہاں دی قبر تے کروڑ رحمتا دا نزول فرمائے جے ایتھے کھڑا پڑی لے کلمے دی بانی اوے سمسا میں پیوے تیرا جو پانی مسجد تھی تینو ہٹا کوئی نہیں سکدا مسجد تھی تینو ہٹا کوئی نہیں سکدا جہانا تیرا رحمت کہا کوئی نہیں سکدا محمد تے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا تیرا رحمت کہا کوئی نہیں سکدا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی بہتائی اکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنہ دلات آداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی دنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال بیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تعالی حکیم حبیب الرحمان ساجد صاحب دیگر ان حضر فقہ بھائی ممتاز صاحب اللہ تعالی سب دا پیار محبت خلوص عقیدت اپنی بارگاہ اندر قبول فرمائے کہ جتنے پنڈ والے ماشاءاللہ سالانہ کانفرنس اندر حصہ پاندے ہو کھانا تیار کرتے ہو تعاون کرتے ہو اللہ تعالی دنیا بھی سونی بنائے تھی اللہ آخرت بھی سونی بنائے
قرآن مجید اندر اللہ رب العالمین نے اس باب دا ذکر فرمایا کہ جدو کسی کافر دے گھر اندر بیٹی پیدا ہوندی انہوں دسیا جاندا بھی تینوں مبارک ہوے تیرے گھر وچ تھی پیدا ہوئی ذل وجهه مسودا وهو كظيم اودا چہرا سیاہ ہو جاندا چھک جاندا پریشان ہو جاندا بھی یہ کی بن گیا بیٹی پیدا ہوئی میرے گھر وچ جدو بھی کسی دے گھر بیٹی پیدا ہوندی نا دور جہلیت اندر او دے رشتہ دار او دے نال بولنا چھڑ دیندے جو کسی ڈیرے تے جاندا تے ڈیرے والے اٹھ جاندے اور لوگ اپنے گھر وچ اپنی عورتاں نوں کہندے سن فلانے دے گھر نہ جایا جی ادھر تھی پیدا ہوئی ہے کتے نوشت ساڈے تے نہ پے جائے بعض لوگ انج کردے تھیاں پیدا ہی ہوندیاں تے انہاں نوں مار دیندے دفن کر دیندے بعض لوگ انج کردے بھی تھیاں زندہ ہی ہوندیاں تے انہاں واسطے گڑا کھود کے تے زندہ تھیاں نوں اودے تے سٹ کے مٹی پا دیندے جڑے رحم دے لوگ ہوندے او انج کردے سن بھی جدوں تھی ٹرن پھرن دے قابل ہو جاندی نا اودے گل وچ سبز چوپا پہنا کے تے جنگل وچ چھڈ آوندے یا انہوں پھر بکریاں دا ایڑ لے کے دے دیندے اور اوتھے وچ چونپڑی بنا کے دیندے بھی ایتھے ہی رہنا ہی واپس بھی نہیں آنا کوئی پوچھے کدی تھی تے ساڈا نام ہی نہیں او لینا انج لوگ نفرت کرتے سن بیٹیاں تو پھر آئے امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نے بیٹیاں دے ساتھ شفقت والا ہاتھ رکھیا اے میرے دوستو بھائیو بزرگو میں تے اکثر کہا کرنا وا اگر بیٹیاں منحوس ہوندیاں بیٹیاں نحوست بھریاں ہوندیاں اللہ تعالی حضرت شعیب علیہ الصلوۃ والسلام دے گھر اندر بیٹیاں کی بیٹیاں کدے بھی عطا نہ کرتا اگر بیٹیاں منحوس ہوندیاں حضرت ایوب علیہ السلام دے گھر اندر اللہ بیٹیاں عطا نہ کرتا اگر بیٹیاں نحوست بھریاں ہوندیاں حضرت یعقوب علیہ السلام دے گھر اندر اللہ تیاں عطا نہ کرتا اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے گھر اندر سجدہ زینب پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں نبی پاک دے گھر اندر سجدہ رقیہ پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں پیغمبر دے گھر اندر سجدہ ام کلثوم پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں امام کائنات دے گھر اندر سجدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کدے بھی پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں نحوست بھریاں ہوندیاں ابو بکر دے گھر اندر عائشہ صدیقہ کدے پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت عمر دے گھر اندر سجدہ حفصہ پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حضرت علی دے گھر اندر سجدہ زینب پیدا نہ ہوندیاں اگر بیٹیاں بریاں چیزاں ہوندیاں حسن دے گھر وچ تیاں نہ جمدیاں حسین دے گھر وچ تیاں نہ جمدیاں اللہ نے اپنے پیاریاں دے گھر اندر بیٹیاں عطا فرما کے دسیا ہے بیٹیاں نحوست بھریاں نہیں ہوندیاں بیٹیاں رب دی رحمت ہوندیاں نے بیٹیاں رب دی انہاں تو نفرت تھی گھر وچ پیدا ہو جائے تے ستھر پانا تواڈے تے شاید نہیں ہوندا ہے گا ساڈے رابی دے علاقے چ ہوندا ہے دو تیسری بیٹی پیدا ہو جائے اس گھر وچ افسوس کیتا جاندا ہے باقاعدہ لوگ آندے نے یار اللہ دا حکم تیرے گھر تھی پیدا ہوئی ہے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آو امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرن والے آ دیوانے آ پروانے آ توجہ کرنا مالک کائنات نے قران مجید اندر اعلان فرمایا اللہ فرماتے نے وا اذا بشیر احدہم بالانثى ظل وجهه مسودا وهو کدیم یتوارا من القوم من سوء ما بشیر به ایمسکه علی هون ام یدسه فی التراب الا ساء ما یحکمون
اللہ رب العالمین اعلان فرما دے اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی دنیا دے اندر بسنے والے لوکاں نو اعلان فرما دے وہ جدوں بھی کسی کافر دے گھر اندر بیٹی پیدا ہوندی اینوں دسیا جاندا مبارک ہوے تیرے گھر اندر تی پیدا ہوئی اے تیرے گھر اندر بیٹی پیدا ہوئی اے ایدا تیرا سیاہ ہو جاندا اے بندہ پریشان ہو جاندا اے بندہ غم زدہ ہو جاندا اے بندہ دکھی ہو جاندا اے برادری والیاں تو اپنا منہ لکاندا پھردا اے برادری والیاں تو چھپدا پھردا وے نالے سوچدا پھردا یا تاوارا میرا القوم من سوری ما بشیرا بھی ایو مشد ہو علا ہو نے ام ید سو فترا میں اپنی بیٹی دو جان کے میں چھڑاوا میرے چاچے تائے بھی میں نو نہیں بلا دے میرے قبیلے والے بھی نفرت کر دے لے سوچ دے ہاں فیصلہ کر دا آخر اپنی بیٹی نو نہ لے جان دا ایک گڑا کھول کے او دے اندر تینو سوٹ دین دا اللہ تعالیٰ فرما دے نے الا سا ما یحکم انہیں سوچ سوچ کے بھی کتنا برا سوچے آو انہیں اپنی بیٹی نو اپنے گھر اندر پسند نہیں کیتا اپنی بیٹی دا خیال نہیں کیتا حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے نوجوانو اے ساڈے آپ انج ہوندا ہے نا ایک بیٹی پیدا ہو جائے برداشت کر لینے آو ہو جاواں برداشت کر لینے آو تین بیٹیاں ہوویں تے اسی پریشان ہو جانے آو اگر چوتھی وی بیٹی پیدا ہو جاوے اسی تے پہلے لینے مارن لگ جانے آو اپنی بیوی نو آکھنے آو اگر ہن وی بیٹی پیدا ہوئی تینوں گھر وچوں کڈ دینا وے اگر بیٹی ہوے تے پہلے ہی پتہ کرا لینا الٹرا ساؤنڈ دے ذریعے اگر تھی ہوے تے مزایا کرا دینا تاکہ میرے گھر اندر تھی پیدا نہ ہوے اگر بیٹی پیدا ہو جاوے کتے جناب بیوی نو تکے مار کے کرو کٹ دینے ہو یہ دے وچوں تے پتر پیدا ہی نہیں ہونا توجہ کرنا غور کرنا اے میرے مصطفی علیہ الصلوۃ والسلام نے امام کائنات دے گھر اندر اللہ تعالی نے چار تیاں دا فرمایاں نے میرے پیغمبر دے گھر دے اندر سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا دے بطن وچوں اللہ نے پہلے پتر عطا فرمایا اے پتر جدوں پیدا ہویا نا اے پتر بچپن اندر ہی وفات پا گیا پھر اللہ تعالی نے بیٹیاں کا فرمائیو سیدہ زینب پیدا ہوئیو سیدہ رقیہ پیدا ہوئیو سیدہ ام کلثوم پیدا ہوئیو سیدہ فاطمہ پیدا ہوئیو نبی پاک نے ایک بار بھی نہیں آکھیا خدیجہ اگر ہن تھی پیدا ہوئی میں تینوں طلاق دے دیاں گا خدیجہ اگر ہن بیٹی پیدا ہوئے گی میں تینوں گھر نہیں رکھاں گا اس پیغمبر دا کلمہ پڑھن والے ہو اپنے گھر والیاں نو کیوں ستانے اپنے گھر والیاں نو کیوں دکھی کرنا وے تیاں بھی سونے رب دے اختیار اندر نے پتر بھی سونے اللہ دے اختیار اندر نے مالک کائنات فرماتے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یحب لمن یشاء اناثا ویحب لمن یشاء الذکور او یزکیہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ عَقِيمًا میں انج کہاں گا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے اوتا کون پوچھدا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے اوتا کون پوچھدا ہجواں تے پاویں لکھاں موتی رول نے ہجواں تے پاویں لکھاں موتی رول نے سارے اختیار میرے اللہ کول نے تیاں پتر کون عطا کردا ہے بولو کون عطا کردا ہے اس وجہ تو اپنی بیوی نو طلاق دے دینی یا دو بیٹیاں تین ہو گئیاں تینوں نکل جا گھر وچوں اے تیاں وی لے جانا میں تینوں گھر رکھنا نہ تیاں نو رکھنا تیرے وچوں تے پتر ہی نہیں پیدا ہوں ہائے ہائے دعا کرو اللہ تعالی ایسی نحوست تو بچائے یہ تے کفار والا کیتا ہے یہ تے کافر کریا کر دے سن تھی پیدا ہونی تو نہ پریشان ہو جانا دکھی ہو جانا تیاں پتر اللہ دیندہ ہے کوئی قبر والا دربار سرکار کی تو تیاں پتر لب دے سانو مرشد سبق پڑھایا بولو لا الہ
इल्लल्ला लोकां लखां दात बनाए ने साडा दात है कल्ला खुदा लोकां लखां दात बनाए ने साडा दात है कल्ला खुदा ओए अल्लाह सारा जगान बनाया है पर अफजल इंसान बनाया है बंदा साजिद तो मसजूद अल्लाह बंदा आबिद तो महबूद अल्लाह बंदा साजिद तो मसजूद अल्लाह बंदा आबिद तो महबूद अल्लाह दुनिया आखर मिट जावेगी बस तेरी जात बका लोकां लखां दात बनाए ने साडा दात है कल्ला खुदा ओ जिन्नू चावे अल्लाह देवे बेटे अता ओ किते दिए दिया किते कुछ नहीं दिता میرے ایک بڑے پیارے دوست حافظ صاحب تشریف لانے گوجرے تو اولاد کوئی نہیں دعا کرو اللہ نیک اور صالح اولاد عطا فرمائے اللہ نیک اور صالح بیٹا عطا فرمائے اللہ سمجھ میں اندر جتنے میرے دوست پائی تشریف لے آئے اللہ خواتین والے جتنی میریاں بہن آپ تشریف لے آئیاں اللہ جو اولاد نو ترس رہنے رب آپ تیرے تو بڑا کوئی قدیر کوئی نہیں اللہ تیرے تو بڑا علا کل شہیر قدیر کوئی نہیں اللہ سنیاں بے اولادہ دیاں چولیاں نو پار دے اللہ بے اولاداں دے گھراں نو آباد فرما دے سارے کہہ دیو لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات اے اللہ خدا او جنو چاہے اللہ دیوے بیٹے عطا او کتے دیے دیا کتے کچھ نہیں دیتا لوکی دار دار منگ دے پھر دے نے قبراں تے ریڑ دے پھر دے نے لوکی دار دار منگ دے پھر دے نے قبراں تے ریڑ دے پھر دے نے کچھ نہیں غیراں کولوں ملنا ایویں کرنا تو زندگی تباہ لوکاں لکھاں دات بنائے نے ساڈا دات اے اللہ خدا کرو اللہ اودے کول اپنے کول منگن دی توفیق نصیب فرمائے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرن والے آ دیوانے پروانے توجہ کرنا میں عرض کر رہا ہاں ساڈے معاشرے دے اندر دو بیٹیاں پیدا ہو جاوے تین بیٹیاں پیدا ہو جاوے اسی آکھنے آ کہ ہن تھی پیدا ہوئی انہاں تیاں نو میں تیرے نال ہی لکھ دا گا اپنے گھر اندر نہیں رکھنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے انج نہیں آکھیا خطی میں محمد اللہ دا رسول آؤ میں اللہ دا پیغمبر آؤ میرے گھر اندر پتر بھی ہونا چاہیے خدیجہ اگر ہن تھی پیدا ہوئی میں تینوں نہیں رکھنا خدیجہ میں تینوں طلاق دے دیا گا انج دا کلمہ تے میرے مصطفیٰ نے نہیں بولیا امام کائنات تے سب تیاں نال پیار کریا کردے سن تیاں نال محبت کریا کردے سن ایتھے تے تیسری چوتھی جگہ تے تھی پیدا ہو جاوے اسی متھے وڈ پا لینے آؤ پیغمبر سب تو زیادہ اس نال پیار کرتے نے جڑی چوتھی جگہ تے پیدا ہوئی ہے جیدا نام سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نبی پاک دے نال بہت پیار کریا کرتے نے توجہ کرنا غور کرنا میرے پیغمبر مدینہ منورہ دے اندر مسجد نبوی دے اندر تشریف فرما نے امام کائنات دا ایک یار آیا اج نبی پاک دے کول بیٹھ گیا سونے پیغمبر دے نال گلاں کرن لگ گیا گلاں کردیاں کردیاں اے صحابی دی بیٹی بیٹا اپنے بابا نو تلاش کرنے واسطے نکلے نے اپنے ابا جی دی تلاش ہم دا نکلے نے منڈا پنڈ دیو نوجوانو ارتا گل تو آنے والے او بہت جگہ مانو اے جویں اسی گھر وچ باہر چلیے نا تھی ہوے پتر ہوے پیچھے دوڑ پیندے نے ابا اسی وی تیرے نال جانا ہے ابو جی اسی وی جانا ہے نا اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی اے دی بیٹی دے بیٹا اپنے بابا دی تلاش ہم دا نکلے نے مدینہ
مدینہ منورہ دے اندر تلاش کردیاں بیٹھے دیاں نظراں پہ گئیاں اج مسجد نبوی دے دروازے تے آیا اے دیاں نظراں اپنے بابا تے پہ گئیاں بیٹا اپنے ابا جی ول دوڑ پیا وے میرے مصطفی مندر تے تک دے نے اے درو صحابی کھڑا ہو گیا میرا پتر آ رہیا اے جدا بیٹا قریب آیا وے اج کر کے صحابی نے بازو پھیلا لے نے اپنے پتر نو اٹھایا وے اپنے سینے دے نال لگایا اپنے بیٹے دے متھے بوسا کیتا وے پھر صحابی بیٹھ گیا اپنی جناب نا بوت اندر اپنے پتر نو بٹھا لیا نالے بیٹے نا گلاں پیا کر دے اپنے بیٹے نا محبتاں پیا کر دے اپنے بیٹے دے متھے بوسا پیا کر دے نبی پاک سارا مندر پہ تک دے نے اج تھوڑی دیر گزری نا اے دے بیٹی وی تلاش کردیاں اج مسجد نبوی دے دروازے دے سامنے آ گئی بیٹی دیاں نظراں پہ گئیاں میرے ابا جی نبی پاک دے کول بیٹھے نے اج بیٹی وی دوڑ پئی اے خیال آیا ہوئے گا کیویں میرے بابا نے میرے بھائی نو گود اندر بٹھایا اے کیویں مینوں وی اپنی گود اندر میرے بابا بٹھان گے ننی شہزادی دوڑ پئی اے ادھر صحابی دے متھے وٹ پے گیا صحابی غصے دے اندر آ گیا اٹھ کے کھڑا بھی نہیں ہویا جدوں بیٹی قریب آئی اے اس بیٹی نو اپنے سینے دے نال وی نہیں لگایا اس بیٹی نو اپنی گود اندر وی نہیں بٹھایا اج بازو تو پکڑیا کھچ کے زمین تے بٹھا دیتا میرے مصطفیٰ دی اکھاں جان سو آ گئے آقا فرماتے نے اوئے میرے پیارے یار فما عدلنا بینہما اوئے میرے پیارے یار تو عدل نہیں کیتا اوئے میرے پیارے صحابی تو انصاف نہیں کیتا اوئے میرے پیارے یار تو چنگا نہیں کیتا ماشاءاللہ ماشاءاللہ نہیں نہیں کیا بات اللہ تعالیٰ شیر اہل حدیث خطیب اسلام سرمایہ اہل حدیث حضرت مولانا علامہ سید سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالیٰ الحمدللہ ثم الحمدللہ تشریف لیا چکے نے برادر مکرم بھائی عمر فروغ شانکر صاحب تشریف لیا چکے نے دعا کرو اللہ تعالیٰ شاہ صاحب نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے اللہ تعالیٰ شاہ صاحب دا سایہ تا دیر ساڈے سر تے فرمائے اللہ تعالیٰ شاہ صاحب دے سفر دن رات دے دین واسطے سفر عظمت صحابہ واسطے سفر اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے سارے کہہ دو آمین ماشاءاللہ ماشاءاللہ آؤ جی ویلکم جی آیا نو خوش آمدید میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آو امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرن والے آ دیوانے آ پروانے آ توجہ کرنا میں عرض کر رہا ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تکیا امام کائنات نے ویکھیا انج کر کے دی بیٹی آئی ہے صحابی نے بازو تو پکڑیا زمین تے بٹھا دیتا اے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آ فرماندے نے جوانا تو چنگا نہیں کیتا اے میرے یار تو عدل نہیں کیتا منڈا پھڑ دیو نوجوانو صحابی نے اپنی بیٹی نو تھپیڑے تے نہیں مارے صحابی نے اپنی بیٹی نو تکے تے نہیں مارے صحابی نے اپنی بیٹی نو غصے دے نال تے نہیں تکیا بس زمین تے بٹھایا ہے نا اتنی گل ہوئی میرے پیغمبر کو برداشت نہیں ہوئی مگر ساڈے معاشرے دے اندر یاد ہے نا اے سرگوڈا دی سرزمین تے پچھلے سالاں دے اندر ایک گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے اس نوجوان نے آکھیا اپنی بیوی نو آکھیا تھی میں نہیں رکھنی اینو میرے گھر نہ لے کے آویں دو چار دنوں دے بعد ہسپتال وچ چھٹی ملی ہے اینے اپنی بیٹی نو نہ لے آوے اپنے گھر اندر لے کے چلی گئی ہے تے خاوند نو غصہ آ گیا آکھیا میں تینوں کہیا سی نا میں تینوں کہیا سی نا اے بیٹی میرے گھر اندر نہ آوے میں تھی پسند نہیں کردا میں تے پتر پسند کرنا وا میرے گھر اندر تھی پیدا کیوں ہوئی ہے اینو میرے گھر اندر کیوں لے کے آئی ہے جلدی دے نال پسٹل اٹھاندا ہے اپنی ننی کلی دے سینے دے اندر ایک فیر ماریا پھر دوسرا فیر ماریا تیسرا فیر ماریا چھوٹی جی شہزادی دے سینے دے اندر پانچ فیر مارے نے اس وجہ تو فیر مارے نے میں تینوں پسند نہیں کردا میرے گھر اندر بیٹی پیدا کیویں ہوئی ہے اے نوجوانو اسی تے پسند ہی نہیں کردے پتروں من تے بڑے خوش ہوندے ہاں پتروں من تے بڑے راضی ہوندے ہاں پتروں من تے بڑا جناب میں
چہرے تے مسکراہٹ آندی ہے ہر طرف مبارکاں ہی مبارکاں اگر بیٹی پیدا ہو جاوے اسی بڑے پریشان ہو جانے ہو اسی غمزدا ہو جانے ہو پھر ساڈے تے انہاں دے درمیان فرق کی رہیا کنا دے بارے اندر مالک کائنات فرما دے رہے اذا بشیر احدہم بالملک ظل وجهه اس وقت وہ قدیم یا تبارا من القوم من سوء ما بشیر به ایم سکھو علا ہو ام یدسو ہو فطرا على ساعة ما يحكمون میرے ماں بو پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے او امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے او نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر نے ویکھیا صحابی نے بیٹی نو زمین تے بٹھایا آقا فرماندے نے جواناں چنگا نہیں ہو کیتا اے جو صحابی نے تینو پکڑیا اپنی گودی اندر بٹھا لیا عرض کردا وے سونیا پیچھے جو ہویا سو ہویا ایندا میں بیٹے نال بھی پیار کراں گا اپنی بیوی نال بھی پیار کراں گا ساڈا معاشرہ تے انج دا اے قصور والا واقعہ یاد جے لو فجر دی نماز دا ٹائم اے فجر دی نماز دا ٹائم اے قاری صاحب آئے نے مسجد دے اندر اذان کہن واسطے مسجد دے دروازے تے اک بچی دے رون دی آواز آ رہی اے جدوں قریب پہنچے نے نو اے چھوٹی جی اک دن دی بچی اے یا چند گھنٹیاں دی بچی ہو گی مسجد دے دروازے تے پئی اے ایدے قریب اک لیٹر پہ آوے ایدے تے لکھیا اے قاری صاحب میں اپنی دھی نو گھر نہیں لگ سکدی تے میں اپنی بیٹی نو قتل وی نہیں کر سکدی قاری صاحب جی اگر میں بیٹی گھر رکھاں گی مینوں طلاق ہو جائے گی اگر بیٹی گھر اندر رکھاں گی مینوں بھی گھر وچوں کڈ دتا جائے گا میرا خامد دھی نو پسند نہیں کردا قاری صاحب جی اے بیٹی کسے ضرورت مند دے گھر اندر دے دے اج اللہ کرے گا سنبھ جائے گی مگر میں اپنے گھر اندر نہیں رکھ سکدی اے نوجوانو اے تے ساڈا معاشرہ کراچی دے اندر بھی گنجی ہویا ایک گھر اندر بچنا اپنا بچہ پیدا ہون والا الٹرا ساؤنڈ کرایا پتہ چلے جاؤ اس گھر وچ تھی پیدا ہونی ہے اس گھر والی عورتاں نے آکھیا خبردار خبردار ساڈے بھائی دے گھر اندر تھی نہ آئے ایمبولینس دے اندر اس عورت نو بٹھایا ایمبولینس دے اندر بٹھایا آکھیا ہسپتال لے کے جا رہے ہو ایمبولینس والے نو آکھیا پوپے پیسے دیاں گے مگر ہسپتال لے کے نہ جاوی اج سڑکاں تے گڈی چلاندا پھر رہے جدوں بیٹی دی پیدائش ہو گئی ہے اس بیٹی نو چپ کے باہر سن دی جا عورت ہی عورت دی دشمن بن گئی عورت ہی عورت دی دشمن بن گئی اے بیٹیاں جہمت نہیں ہوندیاں بیٹیاں پریشانی نہیں ہوندیاں بیٹیاں جناب نا تواڈے باپ تے داد تے تپا نہیں ہوندیاں بیٹیاں تے رب دی رحمت ہوندیاں نے جدوں اوکھا ویلا آوے اودے بیٹیاں ہی اپنے ماپیاں دے کم آندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر مقام اوہ دے اندر نبی پاک دے صحابہ نے صفا بنایا کفار دے نال مقابلہ ہویا جدوں کفار دے نال مقابلہ ہویا وے اج صحابہ نے بڑا زوردار حملہ کیتا کافر نس گئے صحابہ مال غنیمت اٹھان لگ گئے انہاں نے دوبارہ حملہ کر دیتا اتنا تیز حملہ کیتا اتنا تیز حملہ کیتا میرے مصطفیٰ دے 70 پھل قربان گئے میرے پیغمبر دے 70 صحابہ شہید ہو گئے کسے نے نبی پاک تے حملہ کر دیتا امام کائنات دا چہرہ مبارک زخمی ہو گیا میرے پیغمبر دے دندان مبارک شہید ہو گئے مصطفیٰ دے کاٹی اندر گر گئے آقا فرماندے نے اللہ اے قوم کیویں فلا پائے گی اللہ اے قوم کیویں فلا پائے گی جنہاں تے نبی محمد نو ستایا جنہاں تے پیغمبر نو دکھی کیتا وے کسے نے کہہ دیتا نبی پاک نو شہید کر دیتا گیا اے ہوئی خبر مدینہ منورہ دے اندر پہنچی ہے سیدہ فاطمہ تو جارا رضی اللہ تعالی عنہا سیدہ فاطمہ نو پتہ چلے آوے سیدہ فاطمہ چل پئی ہے مدینے وچوں چند خواتین نہ لئی آنے چل دیاں
مقام اوت دے اندر آ گئی ہو حضرت علی مرتضٰی دیاں نظراں پہ گئیاں نے حضرت علی فرماندے نے فاطمہ کدھر آئی ہے سیدہ فاطمہ عرض کردیاں نے علی میرے بابا دی خبر دین علی مینوں پتہ چلے آوے میرے بابا نو شہید کر دتا گیا ہے علی میرے بابا دی خبر دین حضرت علی فرماندے نے فاطمہ اجے تک نبی پاک دا پتہ نہیں چلیا اجے تک مصطفیٰ دی خبر کوئی نہیں آکھیا علی آؤ نہ میرے بابا نو تلاش کریے حضرت علی بھی تلاش کر رہے نے سیدہ فاطمہ بھی تلاش کر رہی ہیں تلاش کرتے ہیں کرتے ہیں اج نظراں پہ گئی ہیں سیدہ فاطمہ کو زہرا دیوں میرے مصطفیٰ ایک کاٹی اندے نے تے نبی پاک دے نال ابو بکر صدیق نے وا صدیق تیری عظمت دے کے آ کہنے وا صدیق تیرے شان دے کے آ کہنے وا صدیق تیرے مقام دے کے آ کہنے وا صدیق تیرے مرتبے دے کے آ کہنے میرے پیغمبر بیت اللہ اندر ابو بکر بیت اللہ اندر میرے پیغمبر غار ثور اندر ابو بکر غار ثور اندر میرے پیغمبر مدینہ منورہ اندر ابو بکر مدینہ منورہ اندر میرے پیغمبر بدر دے مقام تے ابو بکر بدر دے مقام تے میرے پیغمبر اوہ مقام تے ابو بکر اوہ مقام تے میرے پیغمبر خندق دے مقام تے ابو بکر خندق دے مقام تے میرے پیغمبر حنین دے مقام تے ابو بکر حنین دے مقام تے میرے مصطفیٰ اکثر فرمایا کرتے سن فلا جگہ تے گئے میں ابو بکر تے عمر گئے فلا دی سنا کرائی میں ابو بکر تے عمر نے کرائی فلا دعوت کھادی میں ابو بکر تے عمر نے کھادی اے نبی تے سوکھا ویلا ہو رہے ابو بکر پھر بھی نال میرے مصطفیٰ تے اوکھا ویلا ہو رہے ابو بکر پھر بھی نال جے نہیں یقین چلو نا مدینے اوتھے نظر مارے آ جے جتھے مصطفیٰ دا دور ہے پاک میرے پیغمبر دی قبر مبارک ویکھو گے اج بھی ابو بکر نال تے رب دی جنت وچ بھی ابو بکر جتھے کوئی نہیں پہنچدا سب تو پہلے ابو بکر صدیق پہنچ دے نے کہہ دیو رضی اللہ گج کے کہہ دیو رضی اللہ ابو بکر دا شان نرالا میرے آقا نے ہے فرمایا ابو بکر دا شان نرالا میرے آقا نے ہے فرمایا سات سونے دا رج کے نبھایا سات آقا دا رج کے نبھایا تائیوں اللہ نے کٹھیاں سوایا سات سونے سبحان اللہ او ایک کمپنی دی اپنے شیر نے گج گا کو سبحان اللہ ابو بکر دا شان نرالا میرے آقا نے ہے فرمایا سات سونے دا رج کے نبھایا تائیوں اللہ نے کٹھیاں سوایا صدیقی سچا گئے سچیاں دا سچا صدیقی اچھا گئے اچھیاں دا اچھا میرے مدنی دا یار نرالا میرے مدنی دا یار نرالا اچھا رتبہ صحابہ چھپایا میرے مدنی دا یار نرالا اچھا رتبہ صحابہ چھپایا ابو بکر دا شان نرالا میرے آقا نے ہے فرمایا سات سونے دا رج کے نبھایا تائیوں اللہ نے کٹھیاں سوایا زندہ باد جانا صدیق
سنت ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرن والے آ دیوانے آ پروانے آ توجہ کرنا میں جڑی بات عرض کر رہا ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا اج میں ساڈے معاشرے اندر آکھیا جاندا ہے بیٹیاں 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 دے گھر وچ نہیں پیدا ہونیاں چاہیدیاں اسی دے بیٹیاں نو پسند نہیں کر مگر جدو اوکھا ویلا ہوندا ہے جدو پتر وی ساتھ نہیں دیندے اودو بیٹیاں اپنے ماپیاں دے نال ہوندیاں نے اودو بیٹیاں اپنے ماپیاں واسطے دعاواں کردیاں نے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا نے اج نظراں پیاں میرے مصطفیٰ اس گھاٹی دے اندر نے سیدہ فاطمہ قریب آئیو میرے پیغمبر دے سر مبارک اندروں وی خون جاری ہے میرے پیغمبر دے چہرہ مبارک اندروں وی خون جاری ہے سیدہ فاطمہ قریبائیاں نے عرض کردیاں نے علی جی پانی لے کے آو نا میرے بابا دا خون نہیں رک رہا میرے ابا جان دا خون جاری ہے حضرت علی المرتضیٰ شیر خدا حضرت کرال پانی لے کے آئے نے اج کر کے نبی پاک دے سر اندر پانی ڈولیا جا رہا ہے مگر میرے مصطفیٰ دا خون نہیں رک رہا نبی پاک دا خون اور بہ رہا ہے سیدہ فاطمہ رضی اللہ عنہا نے علی بس کر دیو بس کر دیو علی جی میرے پیغمبر دا خون نہیں رک رہا سیدہ فاطمہ نے پرانا دیا ٹاٹ اٹھایا اج کر کے نو جلایا جلا کے نبی پاک دے زخماں تے لگا دیتا اے نوجوانو جدو اوکھا ویلا ہوندا ہے تے تیاں کام آندیاں نے بیٹیاں اپنے ماپیاں دے کول ہوندیاں نے اج ہسپتال دے چکر لگا لو بڑھڑ تے اوکھے ویلے لاگے نہیں ہوندے باپ بڑھڑا ہو گیا بیمار تے ماں ضعیف ہو گئی بیمار تے جناب پتر آندے نے ابو جی مینوں چھٹی نہیں ملدی ابو جی میں کام نہیں چھڑ سکدا جدو وی آئے گی بیٹی آئے گی اپنا گھر چھڑ کے آئے گی اپنے پتر دیاں چھڑ کے آئے گی اپنے خاون دا گھر چھڑ کے آئے گی اپنے بابا دی خدمت کرن واسطے اپنی امی جان دی خدمت کرن واسطے اے نوجوانو ٹائم بڑا ہوندا ہے لیکن ماپیاں دا پیار جو نہیں ہوندا اپنا پتر بیمار ہوئے اسی پرائیویٹ ہسپتال اندر لے کے جانے ہاں جدو ماپے بیمار ہو جاوے اول سرکاری ہسپتال وی لے کے نہیں جاندے کہ لے جائیے تو کہنے آ بڑی جلدی ہے مینوں بہتے دن چھٹی نہیں ملی خدا دا واسطہ جے اپنے ماپیاں دا خیال کریا کرو اور بیٹیاں رب دی رحمت ہویا کردیاں نے بیٹیاں تو نفرت نہ کریا کر اے تے کافراں دا کام ہے میں پہلے عرض کیتا ہے تیاں تیاں پتر دینے سونے اللہ تعالی دے اختیار اندر نے کیونکہ مالک کائنات فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یحب لمن یشاء اناثا ویحب لمن یشاء الذکور او یسبحہم ذکران و اناثا ویجعل من یشاء عقیما جدو بیٹیاں نو اگلے گھر تور دئیے پھر لا وارث نہیں کریدا اسی تے لا وارث کر دیندے اسی تے آندے آں نہیں تیاں دے گھر نہیں جائیدا بیٹی دے گھر وچوں نہیں کھائیدا نبی پاک جاندے سن سیدہ فاطمہ دے گھر اندر جدو میرے مصطفیٰ نے کسی جنگ تے جانا سارے گھراں وچوں ہو کے آخر وچ اپنی بیٹی فاطمہ دے گھر وچوں ہو کے جانا جدو میرے مصطفیٰ نے واپس آنا سب تو پہلا سیدہ فاطمہ تو زہرا دے گھر آنا اے پیغمبر تے فاطمہ دے گھر وچوں کھایا وی کردے سن آرام وی کریا کردے سن اسیاں نے تھیے دے گھروں نہیں کھائیدا تھیے دے گھروں تے پانی نہیں پینا چاہیدا بیٹی دے گھر اندر زیادہ دیر نہیں رکنا چاہیدا اے نبی پاک دا طریقہ نہیں اے تے کفار دا طریقہ ہے اے تے ہندوستان دا طریقہ ہے اے تے سکھاں تے ہندوؤں دا طریقہ ہے کہ بیٹی دے گھر وچوں نہیں کھائیدا جدوں اسی بیٹیاں دے گھر جانا چھڈ دیتا ہے بیٹیاں دے حال احوال لینے چھڈ دیتے نے اودوں دی طلاق دی شرح زیادہ ہو چکی ہے اس وجہ تو تیرا کوئی
وارث نہیں تیرا کے پیچھے نہیں آیا تینوں تے منگلو لایا تیرا خیال کسے نے نہیں کیتا بیٹیاں دے سر تے ہاتھ رکھو گے تیاں دے گھر بس دے رہن گے تیاں دے گھر آباد رہن گے اوکھے ویلے اپنی بیٹی دے سر تے ہاتھ رکھیں گا اللہ تیرے گھر اندر خیر و برکت فرمائے گا اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے ماں نال وفا وا کردیاں نے پاپا لئی دعا وا کردیاں نے ماں نال وفا کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے ناشک وکر تقدیراں دا او بڑا مان نانو ویراں دا ناشک وکر تقدیراں دا بڑا مان نانو ویراں دا او بڑا مان نانو ویراں دا ویراں دی غیرت ہندیاں نے ویراں دی غیرت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے جد ڈولی بے تر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہندیاں نے ویڑے دی رونق ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے وعدہ بشرا دوہو بالکل تھا جلا وجوہ ہو مسودا وہو قدیم یا توارا من القوم من سوء ما بشر به ایمسکو علی هون ام یدسوه فی التراب علی ساء ما یعلمون اللہ تعالیٰ گھر وچ بیٹی پیدا ہوئے تھے اللہ تعالیٰ اُدھے نال شفقت والا معاملہ کرم دی توفیق نصیب فرمائے اللہ نفرت تو بچائے تیاں تو نفرت نہ کریا کرو جس گھر وچ تیاں ہوندیاں نے اُتھے تے رب دی رحمت ہوندی ہر وقت دعاواں چلدیاں نے ہر وقت پائیاں دی خیر منگدیاں نے ماں باپ دی خیر منگدیاں نے پریشان ماپے ہون تیاں وی پریشان ہو جاندیاں نے دعا کردے ہیں اللہ ساڈے ماپیاں دیاں پریشانیاں نو ختم فرما دے اوئے میرے دوستو بھائیو بزرگو بیٹیاں تو نفرت کرنا تے کافراں دا کام ہے بیٹیاں تو نفرت کرنا انہاں بدبختاں دا کام ہے جڑے رب دی ذات تے توکل نہیں رکھ دے تے دعا کریا کرو اللہ سونیا جنہاں کول تیاں نہیں اللہ تیاں عطا فرما اللہ جنہاں کول پتر نہیں اللہ پتر عطا فرما اللہ بے اولاد جوڑیاں دے گھر اندر خیر و برکت فرما اللہ جے اولاد نہ ہووے کی کرنا کوٹھیاں نو کاراں نو مربیاں نو جائیدادوں نو اللہ جنہاں دے گھر وچ بیٹے نہیں نیک اور صالح بیٹے عطا فرما سارے کہہ دیو آمین تے انج کر کے دعا کر لینی ہاں ربا بے اولاداں نو نیک اولاد عطا دے تو نیک اولاد عطا دے تو کر کے اپنی رحمتاں بوٹا کرم دا لا دے تو نیک اولاد عطا دے تو جنہاں دے نبال نے پاوے مالو مال نے جنہاں دے نبال نے پاوے مالو مال نے اولاد بنا برباد نے خیر جلی وچ
بادے تو ربا دے اولادانو نیک اولادتا دے تو نیک اولادتا دے تو در تیرے وچ توڑنا خالی در تو در تیرے وچ توڑنا خالی در تو موڑنا در تے آئے سوالیاں نو خالی نہ پرتا دے تو ربا دے اولاداں نو نیک اولاد پا دے تو نیک اولاد پا دے تو کر کے اپنی رحمتاں بوٹا کرم دا لا دے تو نیک اولاد پا دے تو ماشاءاللہ جزاکم اللہ واسطن جزا